بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کرنا میرے سب بھین بھائی ٹھیک نیں۔ اللہ پاک ساریاں نوں خوش رکھے، جتھے وی وسدے پئے آباد رہو، جائز مراداں اللہ پاک تہاڈیاں پوریاں کرے، صحتاں والی زندگی ہووے، دعاواں چ یاد رکھیو۔ اور جیہڑے بھین بھائی نویں آندے نیں، کدے کدے میں گل کہنی ہوندی اے، جیہڑے نویں آندے نیں، چینل نوں سبسکرائب ضرور کرو اور لائک کرو اور اپنیاں جانن والیاں چ، فیملی چ، جے یار دوست نیں شیئر کرو۔ تے اوہ ضامن نوں، کمیل نوں لے کے آئے آں، شکر کرو۔ اسیں گئے آں تے دو تن دن وانڈے رہ گئے آں تے ضامن بارش آ رہی اے، میں جلدی دی ولاگ شروع کر رہیا۔ موسم ساڈا بڑا چنگا ہویا، بڑا ٹھنڈا موسم، گرمی گرمی وی ہے سی تے موسم بڑا ہویا چنگا تے اندر بنائی ہوئی اے سکنجوی سی، گرمی سی، میں باہروں آیا رکشہ چلا کے، میں اوہنوں کہیا کہ سکنجوی بنا، سکنجوی بنان لگا تے ایہہ اک نویں اک آ گئی اے، سر درد اک نویں آ گئی اے آئٹم والی۔ تسیں بھین بھائیاں نے ویکھیا ہوئے گا جناب، ایہہ پاکستان نویں آئٹم آئی اے، دساں ایہہ اک سر دردی اے سمجھو تے۔ مینوں ہاڑے نئیں چلانے آندا۔ ہاں جی، اج چلانے دا کئی بچے چلاندے نیں۔ ہاں، کمیل توں کدھر چلیا؟ کمیل دا وی آیا چھوٹا۔ ایہہ باجاں والی 14 اگست دے پہلے باجاں دی سر درد ہوندی اے، چلو شکر اے جے باجاں دی گھلی اے، ایہہ تھوڑی گھٹ اے، باجاں دی زیادہ۔ تے باجاں دے وی ایہہ بس یار کی تے بندہ کہہ سکدا اے، اسیں تاں کجھ کر نئیں سکدے۔ اور بدل آ ماشاءاللہ باہر، بھین بھائیاں نال پہلے میں بدل شیئر کر لیا اپنے نال، دیکھ سکدے تسیں۔ دیکھ سکدے نا، آیا صبح وی بارش ہوئی اے تھوڑی، اج کل دیاں بارشاں وی انج ای ہوندیاں نیں ماشاءاللہ۔ چلو ہن فیر موسم ٹھنڈا ہویا تے بارشاں نیں، ایہہ بدل آیا نا، ہوا ٹھنڈی چلی تے سکون ہو گیا، نئیں تے فیر یکدم ہب ہو جاندی اے، گھما ہو جاندا اے۔ تے ویسے کم کم کردے آں۔ تے میں ایہناں نوں کہیا کہ میں آ کے کہیا میں سکنجوی نیمبو بنا، نیمبو سکنجوی بناؤ۔ سکنجوی بنائی اے تے ماشاءاللہ ہوا وی ٹھنڈی چل پئی، اللہ دا شکر اے۔ تے بارش دا پتہ نئیں، ہن بدل کدے آندا کدے جاندا اے۔ اج کل موسم اس طرح ہوندا اے۔ توں کتھے چلیا؟ اوہ اپنا اوہ کدے کول اے؟ ماہی کول۔ جا لے کے آ فیر۔ جا لے آ، توں کدوں دے آیا؟ اوہ اپنا بچے اک دوسرے لے کے کھیلن تے اوہ ہن اوہدا لین جان ڈیا اپنا۔ تے ضامن وچ نا کھر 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 واہوا چلن کے ہتھ کھل جاندا کتے بہن دے۔ تے ایہہ ہاں، سکنجوی پین ڈیا، غفران نے دوسرا گلاس لیا، دوسرا گلاس لے آندا۔ ہاں، اک گلاس پہلے پی کے تے دوسرا گلاس، ہیں۔ ادھر لے آؤ، باہر ای بہہ کے پیندے ایتھے منجی ڈاہ کے۔ موسم بہت چنگا ہو گیا۔ اندر پکھا لایا اے تے پکھے نال، پکھے دے نالوں باہر سو موسم کو پیارا لگدا پیا اے۔ تے ہاں، آئے ہاں فاطمہ۔ تے عاصمہ نوں ہن فیر لے کے رش گل دوائی لے کے آئے سی۔ پہلے اک دن چیک اپ کرایا، فیر اک دن ہسپتال گئے۔ اج وی کجھ اس طرح ای طبیعت ٹھیک نئیں سی۔ اج وی ہن فیر ہن آئے آں تے میں اوہنوں کہیا کہ میں پانی پونی بنا پیندی اے۔ تے سکنجوی بنائی اے، تخم منگا وچ پائی اے۔ بنائی اے، وچ تخم منگا پئی سی، اوہ وی میں پا دینی آں، چاول پا دینی آں۔ تے اج کل دن ہیگے نیں نا، گھمے دن نیں، اور سکنجوی سکنجوی چنگی ہوندی اے۔ اج سکنجوی دا بار بار ذکر آ گیا ویڈیو چ۔ ہاں، چل پا دے، مینوں وی پا دے۔ میں پیواں تے باہر بہہ کے پیویں تے منجی اندر گھل لئی چک کے۔ آہو۔ فیر سارے پکھا پُکھا نال چلایا تے آواز صحیح کلیئر آواز وی نئیں آندی ہیگی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ مزیدار اے جی بن گئی، کھٹا مٹھا پورا اے۔ سکنجوی تے گھر بنائی اے، کافی واہ مزیدار آ۔ ہاں فاطمہ، توں کھیرا کھان ڈئی ایں؟ ہاں؟ دیکھ لو، ہاں فاطمہ نے کھیرا پھڑ لیا۔ ہیں؟ ہائے ہائے ہائے، بارش آ گئی تے میں نہانا تے میں ویڈیو بنانی اے۔ ہاں، توں وی؟ اچھا۔ لو جی، ہاں فاطمہ دا غفران، ہاں فاطمہ تے بارش آ گئی تے میں نہانا تے میں ویڈیو بنانی اے، ویڈیو بنانی اے تے بارش۔ ہن کہندے میں غفران نمکیلا موسم بنیا اے۔ نمکیلا نمک، جیہڑا پکوڑے پکوڑے والا۔ بھئی اج دال پکانی اے، اسیں نئیں چولاں والے پاسے جانا، مما تیری ٹھیک نئیں ہیگی۔ دال چاول کھاؤ۔ آ دال چاول پکا لو۔ پکوڑے میں نئیں کھا سکدی۔ ہاں، ہاں، ایہہ ہو گیا، مزہ آ گیا۔ ہائے، مزہ آ گیا، حلم کہہ رہی اے، مزہ آ گیا۔ ہاں؟ ہاں۔ ایہہ درد ہون آیا بس۔ ایہہ بھائی سوئی۔ ایسو صحیح اے بھائی یار، گڈیاں تے بساں کول دو چار دن جان چھڈ رہی اے۔ پہلے گڈیاں، بساں، ٹریکٹر تے تیار ہوندے رہے نیں، اوہ جان چھڈی او۔ اوہ جیہڑے ٹریکٹر تیار کیتے دے آ، اوہ وی کتے ہاں، ویکھیا میں۔ پیلی واہ کے دس دیندا سانوں۔ آہو، پیلی واہ کے دسنی اوہنے۔ اوہدے وچ وی پیلی واہ۔ اج بنانے آ دال چاول۔ تے دال منگا لو ایہناں کولوں، گھر نئیں آ، ٹھہرے، فیر باہر نکل جانا، فیر توں واجاں مارنیاں پچھے نیں۔ دال وچ پا لیو تے وچ تھوڑی کو پا لیو مسراں دی، اوہ مکس دال بنانی اے، وچ تھوڑی کو ماہواں دی پانی اے۔ بلے بلے بلے، تن دالاں؟ تے گھر کو پئی دی اے؟ تھوڑی کو ساری پئی ہونی اے چنیاں دی دال۔ تے فیر ہور کی منگانی اے؟ تھوڑی وچ مسراں دی، وچ تھوڑی کو ماہواں دی، ایہہ تن دالاں پانیاں تے مکس دال بنے گی صحیح۔ ہاں، ٹھیک ہو گیا۔ تے کیونکہ آپ تے پتہ نئیں کھا سکنا یا نئیں کھا سکنا، چاول کھا سکنا، پر باقی تے جیاں نے کھانے آ نا۔ باقی جداں دے بچے گئے، اوداں دے یار ٹھیک وی زیادہ ٹھیک نئیں رہی ہے۔ ایسے ایسے بچے اسیں اوتھے چھڈ آئے وی روٹی روٹی نئیں بندی پئی، فیر باہروں اندر روٹی بنا کے کھادی اے۔ اور عاصمہ وچاری نے تے ہن وی ساڈے واسطے پکا کے نا، ایہہ پکاندی پکوندی ساڈے واسطے، کھاندی کھوندی ہے نئیں۔ پانی بس ایہہ کھاندے، ایس طرح ہوندا سی کہ بھکھ میری بند سی، بھکھ بالکل نئیں لگدی، پانی تھلے جیہڑا اوہ وی نئیں اتردا، ایتھوں میرا ساہ رک جاندا سی، ساہ بند ہو جاندا سی۔ چلو شکر۔ تے اللہ دا شکر اے۔ پانی وی پی رہی آں۔ ہاں۔ ایہدا ایہہ فائدہ ہے کہ چلو اک تے بندے دی روٹی تے بچ جاندی اے نا۔ ایویں بچے جیہڑے ککھ جیہڑے، میں صرف گھر چ زیادہ کھانا، دو پلیٹاں چولاں دیاں کھا لیندے تے باقی ایہہ ضامن دی پلیٹ وی اک حرم دی، تے حرم جنی روٹی ایہہ وی کھا لیندی اے۔ تے میں سارے پوٹے دے دو پلیٹاں کھانیاں۔ ہاں، دو پلیٹاں نئیں کھانیاں۔ تے ایہدا عاصمہ دا ایہہ فائدہ ہے گھر کے روٹی کھانے دا نا، ایہدا بچت ہے ہی ایہدی۔ ڈیمانڈاں دا، شوارمے دیاں۔ بچت ہے ہی میری، ایہہ بچت کردی اے روٹی توں۔ شوارمے دی اور برگراں دی ڈیمانڈ یا پکوڑے پکوڑے، سموسے سموسے دی ڈیمانڈاں ڈمونڈاں دی کوئی نئیں۔ ایہہ فائدہ ہے ہی بڈھی دا ساڈی دا۔ نئیں تے موسم ایہو جیہا، ایہدے نال کہندیاں، لیاؤ ہاں اج پکوڑے بنائیے تے لیاؤ ہاں اج جناب برگر بنائیے۔ نئیں کھاندے، پکوڑے کھا لئے، برگر کھا لئے۔ میں گڈی آں۔ آ توں وی ساڈی گڈی آ، آئے آئے آئے، ہر فارم ساڈی گڈی آ۔ ہیں؟ ہاں جی، میں گڈی آں۔ ایہہ ساڈی گڈی، ایہہ ساڈی ہر فارم ساڈی گڈی آ بھائی آ، ایہہ سانوں کھڈاندی رہندی ساری دیہاڑی۔ ہیں؟ ایدھروں بدل آ رہیا اوتھوں۔ ہاں، بدل۔ پہاڑیاں بنیاں۔ آ پہاڑیاں بنیاں۔ آہو، آہو۔ ایہہ موسم تہاڈے پنڈ ول جان دا، کشمیر ول جان دا ہوندا ای ویسے۔ اودھر نوں مزہ۔ میں تاں کہندی آں مری سانوں لے جاؤ، اسیں مری فیر تر آئیے کتے، مری دیکھ کے۔ مری جائیے اگر۔ میں کہندا ایہہ موسم ٹھیک سیٹ ہوندا نا، تے بنانے آں پروگرام اپنا رکشہ سیٹ میٹ کر کے آ، گھسا گھسو کے، گھسائی کرا کے رکشے دی، تے اسلام آباد مری نوں نکل جانا اسیں۔ اگے ویکھاں گے، اگے جا کے رکشے جاندے آ نئیں جاندے، اسلام آباد پنڈی تک رکشے جان گے۔ تے اگے پنڈی کتے سٹے ساڈا ہوئے گا کہ جدے تک اوہ جگہ مل گئی تے اوتھے سٹے کر کے پنڈی رکشہ اوتھے کھلار کے تے اگے اسلام آباد یا مری وی جانا پئے، فیر بساں گڈیاں تے بندہ تر جاندا اے۔ تے جے موسم، سردیاں آ گئیاں تے فیر مری نئیں جاواں گے، نئیں تے مری گئے تے مری جانا اوتھے سردیاں وچ۔ تے مال وی۔ سانوں تے کتے تسیں سیر ہی نئیں کراندے، ہن سانوں سیر کرانی اے تسیں۔ ادوں ٹھیک ہو، میں کہندا ٹھیک ہووے تے کیونکہ جس طرح ڈاکٹر نے کہیا نا کہ ادھی ٹینشن توں، جیہڑی ٹینشن لئی دی ہوندی اے۔ تے میں تاں کہیا ایہنوں پروگرام بنانے پئے آں کہ یار نال نا اک فریش ہو جاندا، کدے بچیاں نوں لے کے نکلے، کتے گئے ہی نئیں۔ تے نالے ساڈے بھین بھائیاں نال ساڈے وی لاگ شیئر ہون گے۔ تے انشاءاللہ رکشے دا سفر کراں گے اور مختلف بھین بھائی اگر جہلم یا دینہ نالے انجوائے کردے جاواں گے، نالے اپنے ولاگ اسیں بناندے جاواں گے۔ نالے بھین بھائی جیہڑے ساڈے کول ویکھن والے اوتھے ہون گے، سانوں اگر بلان گے تے ملاقات کرن گے تے کراں گے انشاءاللہ تعالیٰ۔ تے چلو بھین بھائیو، جیہڑے اسلام آباد پنڈی دے بھین بھائی نیں، اوہ کمنٹ کر کے ضرور دسو سانوں، جیہڑے پنڈی اسلام آباد ویکھدے نیں۔ تے رستے چ وی، اگر رکشے تے گئے تے رکشے دے رستے چ سانوں سٹے ہونا اے۔ اوہ پتہ نئیں گوجرانوالے کراں گے یا سیالکوٹ کراں گے، فیر اس توں بعد پتہ نئیں گجرات یا جہلم جا کے کراں گے تے ایس طرح ہوئے گا۔ آہو، تے ایہناں دیاں چھٹیاں وی ختم ہو جان سی، چھٹیاں وی ختم ہو گئیاں۔ فیر ایہہ ہونا کہ ایہناں دی فیر کجھ چھٹیاں وچ آن گیاں، کسے دن دیاں، کوئی دن دیہاڑ آئے گا تے فیر ایہناں وچ اوہ رکھاں گے۔ ہن چھٹیاں ختم ہو گئیاں، جدوں نکلنا۔ چھٹیاں وا کے ہن موسم، ایہہ موسم بڑا خراب جیہا اے تے تاں اسیں نکل نئیں سکدے۔ پتہ نئیں کیہڑے ٹائم بارش آ جاندی اے، کیہڑے ٹائم مینہ آ جاندا رستے چ، ایہہ ہوندا۔ تے ویکھو کی پروگرام ہوندا۔ پہلے ایہہ وی مینوں لگی دی فکر کہ ایہہ ٹھیک ہو جائے، اودھروں مستری لانے تے فیر اس توں بعد کوئی پیسہ دینا، جمع نہ ہوئے، کوئی پیسہ پوسہ اکٹھا ہو جائے گا۔ ہاں، پیسہ تاں چاہیدا نا۔ پیسے وی واقعی ہون تے فیر ہی۔ رکشے تے جان دا اسیں پروگرام بنایا، رکشے تے اپنے نال اک رکشے تے اک ٹور ہو جائے گا۔ دوسرا میں اگر رکشے تے جیہڑیاں سیٹاں ساڈیاں خالیاں بچیاں ہوندیاں نا باقی، اوہ جاندے جاندے کوئی رستے سواری ملدی ترلدی، جو دیندے نیں جیب چ پا لیا، پھڑ کے جیب چ پا لیا، جتھے اوہناں نے کہیا اوتھے لاہ دتا۔ ایس طرح اوہدے چ ایہہ ہو گئی ساڈی۔ رک رک کے جانا ہووے نا، تے فیر ایڈی چھیتی نئیں بندہ پہنچ سکدا۔ آہ، رک رک کے جانا تے فیر 2 دن رستے لا ای لواں گے اسیں۔ دو لا لواں گے تے فیر کتھے چڑھاواں گے؟ نئیں، سیر ای ایہنوں کہندے۔ رات تے کڈھنی اوکھی آ نا۔ سیر ای ایہنوں کہندے نیں کہ جی یار، جیہڑی کوئی تاریخی جگہ، جہلم دی، دینہ دی یا گجرات دی کوئی تاریخی جیہی جگہ ہیگیاں نیں، اوہ وی تہانوں وکھاواں گے۔ رستے ایہہ ہیگا رکن دا۔ تے سیالکوٹ یا گوجرانوالے وی جے کوئی ہوئے گا، اوہ وی۔ رات دا تے ہونا اے نا مسئلہ، رات دا زیادہ ہونا اے کہ چلو رات کڈھنی اوکھی آ، رات، ہاں، رات سٹے کر لئیے، چلو۔ ارے، رات سٹے دا وی بنا لاں گے پروگرام، جے رات وی سانوں بھاویں اک رات وچ رستے آندیاں، دو راتاں آندیاں، فیر اوہ وی کوئی بنا لاں گے، بنے گا انشاءاللہ پروگرام۔ ہاں۔ آئے ہائے۔ تے نالے بچیاں نال تھوڑا ذہن ہور دا ہور ہو جائے گا۔ باقی رہنا کدے بچے نکلے نئیں۔ اور اپنا کی گل کردا پیا؟ آہو، رستے چ ایہہ کہ گیس پانی ساڈی نکل جاندی اے۔ ایہہ گل ہوئی، جیہڑا مسئلہ ہوندا کہ رستے چ رکشہ وی لے کے جانا، تے ساڈا گیس پانی دا نا، اوہ گیس گوس دا خرچہ نکل جاندا اے۔ میں فیڈر پینی آں۔ آہو۔ ایہہ فیڈر پیندی اے۔ حرم فاطمہ کی گلاں سوچدے، میں فیڈر پینی آں ہالے تک فیر۔ ایہہ ساڈی گڑیا کی کہندے پئے، کی اے تہاڈی میں؟ میں فیڈر پینی آں۔ ہاں، ہالے تک فیڈر پیندی اے نا، ہالے تک فیڈر آ۔ ایہنوں لایا لگا۔ ہائے ہائے، گندی بچی بنی دی۔ فیڈر پیندی اے۔ چھڈو جلدی فیڈر۔ او بھین بھائیو، باقی ایہہ 2 سال ہو گئے سانوں ایہہ پروگرام بناندے۔ سارے بھین بھائی جیہڑے پرانے ویکھن والے آ، اوہ وی جاندے، اوہناں نوں پتہ ہوئے گا بئی اسیں پہلے وی ایہہ نئیں جانا ہے، میں کسے دن تیار کر لینا ایہناں نوں۔ ہاں۔ میں بھاویں ٹھیک آ یا نئیں ٹھیک، میں تیار کر لینا کسے دن ایہناں نوں۔ ہاں، سارے ویکھن والے، اوہناں نوں پتہ وی اسیں پروگرام بناندے رہندے آں تے گئے نکلے کدے ہے نئیں پیا کہ چلو اکھڑا جیہا مال جیہا روکڑا پانی ہوئے گا، روکڑا پانی تے فیر نکل جاواں گے۔ تے 2 روپے وی ہونے چاہیدے نیں۔ کلر شلر جس دن میں لا لینا تہاڈے فیر۔ ہاں۔ میں کہنا ہن چل پوو سیر کرن۔ لے ہاں، کلر دے لا لے، چلو۔ کوئی نئیں، توں ٹھیک ہو، بس ٹھیک ہو، اللہ خیر کرے، اللہ پاک کرم کرے تیرے تے، فضل کرے، رحم کرے تیرے تے، توں ٹھیک ہوئے تے فیر سب کجھ ٹھیک اے۔ تے انشاءاللہ مستریاں توں وی فارغ ہو جائیے۔ مستریاں توں فارغ ہوندے نیں سانوں 2 مہینے لگ جانے آ۔ ہاں، مستریاں نے تے 2-3 مہینے لمکا چھڈنے آ سانوں۔ میں اللہ خیر کرے، اللہ کرے کوئی کوٹھی تیار کرنی اے، بس مکان اچا کرانا ای۔ اچا بھرتی بھرتی پانی تھلے۔ پہلے ساڈا کلا ای پلستر دا پروگرام سی تے ہن بس اللہ پاک نے کوئی کرم کیتا، کوئی فضل کیتا اللہ پاک نے، کوئی اللہ پاک نے کوئی وسیلہ بنایا تے فیر نا ایہنوں ہن اچا کر کے نا تے فیر ایہدی بھرتی بھرتی پواواں گے تھلے مٹی دی۔ فیر ایہہ نا پلستر پلستر تھلے وی، فرش وی، اتے پلستر وی دیواراں والے، اوہ سارا ایہہ سسٹم کرنا اے۔ اللہ توفیق دے تے خیر نال کم ہون سارے۔ چلو۔